اس دنیا فانی تے آکے اس دنیا فانی تے آکے نہ رب دی یاد بلا بندیا تیرا دوجا سامت نہ آوے تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بلا بندیا اس دنیا فانی تے آکے اس دنیا فانی تے آگے نہ رب دی یاد بلا بندیا تیرا دوجا سامت نہ آوے تیرا دوجا سامت نہ آوے تو رب دی یاد نہ بلا بندیا کیوں کرنا میری میری ہے کیوں کرنا میری میری ہے ہونا ایک دن مٹی دی ڈیری ہے تیرے اپنے یاراں بیلیاں نے تیرے اپنے یاراں بیلیاں نے دینا ہٹی ہیٹ دفنا بندیا تیرے اپنے یاراں بیلیاں نے دینا مٹی ہیٹ دفنا بندیا اس دنیا فانی تے آکے اس دنیا فانی تے آکے نہ رب دی یاد بلا بندیا اس دنیا فانی تے آکے سب انگا ساگا یارانو سب انگا ساگا یارانو چڑ ٹر نہ باغ بہارانو سب انگا ساگا یارانو چڑ ٹر نہ باغ بہارانو جڑے کپڑے بدن تے پائے ہوئے نے ہو جڑے کپڑے بدن تے پائے ہوئے نے وہ بھی لے لے تیرے لا بندیا اس دنیا فانی تے آکے اس دنیا فانی تے آکے نہ رب دی یاد بلا بندیا تیرا دوجا سامت نہ آوے تیرا دوجا سامت نہ آوے لاہور دا واقعہ آوے شادی حال لگا ہویا آوے سارے اپنے اپنے جسم دے مطابق جوش دے اندر آگے کوئی سیلفیاں پیا لے رہے آوے کوئی چھولیاں پٹاکے پیا چلام داوے صبح مشم دے اندر رہنے والوں رب کبریا دی قسمیں اللہ دے کول اس حالت دے اندر جایا جے رب دی فرما برداری دے اندر رب کبریا دی قسمیں پھر رب دے سامنے جام تو ڈر نہیں لگے گا او دی عدالت جام تو ڈر نہیں لگے گا میں تینوں دو موتا سنا دا جاوا کہنا آدم دے زندگی بسر کرنے والوں اس سارے رب دیاں بغاوتاں دے اندر نے اس دوران شادی حال دی شاد ڈگ بئی دلہم تے دولے سمیت کئی لوگ جہاں لوگ واللہ تعالیٰ نو پیارے ہو گئے او کائنات دے اندر زندگی بسر کرنے والوں ایک اے موت ہے ایک دے مقابلے دے اندر ہور موت دا واقعہ سناواں محفل کرات منعقد ہوئی ہے قرآن کرام آ رہے نے کلام اللہ دیاں تلاوتاں کر کر کے اے واپس جا رہے ہیں ایک کاری صاحب اپنی ابوز اپنی لتاں تے چل کر کے آئے اپنے وجود نال چل کر کے آئے میک دے سامنے بیٹے نے تے تلاوت شروع کر دیتی تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وهو العزیز الغفور اس مقام تے جدو پہنچے آواز اس طرح تھر تھر آئی وے کری صاحب دوبارہ پھر سٹارٹ کی دا تبارک الذی بیدہ الملک کائنات والے ہو با برکت او ذات وے بیدہ الملک جس دے ہاتھ دے اندر بادشاہی وے زمین و آسمان دا کلا مالک وے زمین و آسمان نو بنان والا کلا وے اندے نظام نو چلان والا کلا وے بیدہ الملک وہو علی کل شیء
قدیر، وہ اللہ ہر چیز تے قادر ہے۔ الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا، او ذات جس نے زندگی نو پیدا کیتا وے، جس نے موت نو پیدا کیتا وے، لیبلوکم ایکم احسن عملا، تاکہ تانوں آزمائے تاڈے وچوں بہترین عمل کرنے والا کون وے، کون بہترین عمل کرنے والا۔ جدو اس مقام تے دوبارہ پہنچے نے تے جسم وچوں روح پرواز کر جاندی۔ تسی آج بھی معاشرے دے اندر ویکھ لو، کئیاں نوں موت رب دی نافرمانی والی حالت دے اندر آندی، تے کئیاں نوں موت اللہ تعالیٰ دی اطاعت کرنے دے اندر۔ اللہ تعالیٰ فرماندے نے ایمان والے ہو جڑے میرے منن والے نے دنیا دے اندر اس طرح زندگی بسر کریا جائے، اس طرح زندگی بسر کریا گیا، اگر تانوں موت آ جائے اللہ تعالیٰ دے فرما بردار بندے ہوئے جائے، اس دی فرما برداری دے اندر، اطاعت گزاری دے اندر، اس دی وفا شیاری دے اندر تانوں موت آ جائے، فرمایا اس دی اطاعت کرنے والے دنیا تے جاؤ اس طرح۔ اقیاس الناس، بڑی بڑی پلاننگ کرنے والے، وہ عقل مند انسان نہیں، عقل مند وہ انسان ہے جو اپنی موت نو ایجاد کر کے قرآن والے مراحل میں سوچے۔ فرمایا ایمان والو میری آؤ اس حالت کے اندر آؤ۔ ایک اور واقعہ تیرے سامنے بیان کرا۔ امام مسلم رحمت اللہ دے اساتذہ بچو ایک استاد عبداللہ القشائری رحمت اللہ علیہ، ایدہ نام عبداللہ، لیکن اس تو پہلے حالت کی ہے غلط محفلاں، غلط دوستاں دے نال تعلقات میں شراب نوشی کر دینے۔ ایک دن اسے طرح شراب پی کے باہر نکلے، دیکھیا روڈ دے اتے لوگ، اس طرح لوگاں دی لہر بہرے، لوگ نہ کسے دے منتظر نے، لوگاں دیا نگاہ کسے نو ڈھونڈ دیا پئیاں، دیکھ دیا پئیاں، تے پوچھنے والے نو پوچھ دینے کائنات دے اندر زندگی بسر کرنے والا جو وجہ کی ہے، اج سبب کی ہے، اج لوگ اس طرح ریل پیل کی وجہ میں، اج لوگ اس جگہ تے کدہ استقبال پہ کر دینے۔ دسیا جاندہ وے اج وقت دا محدث شعبہ بن حجاج پیام دینے، اج وقت دا محدث تشریف لے آ رہے آوے، لوگ اندیا راما پہ تک دینے، لوگ اندہ انتظار پہ کر دینے، ویک کر کے کہندہ یارا اصل لوگ تے اے لوگ نے جڑے لوگاں دے دلان دے اتے حکمرانی پہ کر دینے، جنہ دا لوگ انتظار پہ کر دینے، جنہ دیا راما لوگ پہ تک دینے۔ کچھ وقت تو گزروں تو بعد امام شعبہ بن حجاج تشریف لے کر کے آئے، اے اگے پہنچیا نشے دی حال چدو تو یا بول کر کے کہندہ میں نو حدیث بیان کر دے ورنہ تنو مار دے وانگا۔ امام شعبہ بن حجاج فرمان دے نوجوانا تو پیغمبر دی حدیث دا مطالبہ کیتا ہوئے، میں تینو نبی دی حدیث سناوا، ذرا اپنی حالت غور تے کرتے صحیح نہ، ہر چیز دا احترام ہویا کر دے، ہر چیز دا ادب ہویا کر دے، استاد دا بھی احترام ہوندہ ہوئے، لوگوں باپ دا بھی احترام ہوندہ ہوئے، وڈے بزرگاں دا بھی احترام ہوندہ ہوئے، عزت والیاں دا بھی احترام ہوندہ ہوئے، عہدے والیاں دا بھی احترام ہوندہ ہوئے، نبی دی حدیث دا بھی کوئی احترام ہے۔ اس حالت دے اندر میں نبی دی حدیث بیان نہیں کر سکتا، جا واپس چلا جاؤ، جدو تیری حالت ٹھیک ہوئے گی تو میرے کولے آ جاؤ، میں تینوں پیغمبر دی حدیث ضرور سناواں گا۔ او کائنات دے اندر زندگی بسر کرنے والوں، اے نوجوان واپس آیا جدا نام عبداللہ عام جی زندگی بسر کرنے والا، عیاشی فحاشی دے اندر زندگی بسر کرنے والا، اس طرح بے باک ہو کے زندگی بسر کرنے والا، چوریاں ڈکیٹیاں دے اندر زندگی بسر کرنے والا، جدو تھوڑی جی حالت سیٹ ہوئی درست ہویا، دل دے اندر ایک ٹانگ لگی ہے، جا کر کے کہندا ہوئے امام صاحب میں خدمت دے اندر حاضر ہو گیا، میں نے پیغمبر دی حدیث سنا دے، پیغمبر دا فرمان سنا دے۔ شعبہ بن حجاج فرمان دے نوجوانا، میری سرکار نے فرمایا ہے، امام کائنات نے فرمایا ہے، اذا لم تستغی فسنا ما شیداؤ، جس بندے اندر حیا ختم ہو جاوے انہوں جائیدہ جو دل دے اندر کردہ جاوے۔ فرمایا نوجوانا یہ تے زندگیاں میں گزر جائے گی، چاہے جی میں مرضی گزار دیتے صدا نہ باگی، ہائے بلبل بولے
تے صدا نہ باغ بہاراں صدم نہ ماپے حسن جوانی تے صدا نہ صحبت یار۔ امام صاحب فرمان لگے زندگی گزر جائے گی، زندگی ختم ہو جائے گی، یاد رکھ کہ دن تم مرنا ہے۔ کہنے لگا اس دن میرے دل میں احساس ہویا ہاں واقعی میں مرنا۔ جس دن انسان دے اندر احساس زندہ ہے، خدا دی قسمیں تو اندر ضمیر ملامت ضرور کردہ ہے، کدی گناہ تو پہلا کدی گناہ تو بعد، شرط دا ضمیر مرے۔ کیا لگا میں نے اس دن احساس ہوا واقعی مرنا۔ پھر میرے دل دے اندر خیال آیا کہ یار مرنا تو ہے ہی ہے، کیوں نہ ہوئے کہ میں اپنی آخرت دی تیاری کرنے والا ہوں۔ اس دن میں نے یقین ہویا کہ مرنا مرنا ہر کوئی آکھے تے میں بھی آکا مرنا، جس مرنے تے رب میرا راضی، پھر اس مرنے تو کی ڈرنا۔ اللہ فرماندے نے کائنات والے ہو کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون۔ فرمایا کائنات والے ایک ویلا آئے گا تسی موت دے ہتھی چڑھ جاؤ گے، پھر اللہ دی طرف پٹ آؤ گے۔ کہنے لگا جو میں نے احساس ہویا پھر میں نے اپنی آخرت دی فکر لگ گئی، میں رب دے کول رو رو کے دعاواں کردا رہا، میں کہا یا اللہ اج تو پہلے جتنی زندگی گزاری ہے میں اپنی مرضی دے نال گزاری ہے، اللہ اپنی مرضیاں کردا رہا وا، اللہ اپنی مرضیاں کردا رہا وا، سونیا ایک وار مینوں معاف کر دے، مینوں اپنا محبوب بندہ بنا لے۔ اللہ میں وعدہ کرنا وا جنی دیر زندہ رواں گا میں تیرے حکماں نوں مندا رواں گا، جنی دیر زندہ رواں گا تیرے سونے دی اطاعت کردا رواں گا، جنی دیر زندہ رواں گا اللہ میں قرآن و سنت تے چلدا رہاں گا۔ او کائنات دی زندگی بسر کرنے والو، اے بندہ پھر اتنا رب دے قریب ہویا، پھر اتنا رب دے قریب ہویا، اتنا رب دے قریب ہویا، سنت دا اتنا پابند ہویا، سنتا دے نال اتنا پیار ہویا، سنتا دے نال اتنی محبت کرنے والا ہویا۔ چشمے فلک نے ویکھیا، پھر آسمان نے ویکھیا، کائنات نے ویکھیا، جدو صحیح معنی دے اندر آ گیا اللہ پاک نے اس بندے نو اپنے وقت دا محدث بنا چھڑیا، اپنے وقت دا محدث بنا چھڑیا، وقت دا محدث بن جاندا، وقت دا ولی بن جاندا۔ اور یہی وجہ ہے اج بھی نام اس دا حدیث دیاں کتاباں دے اندر زندہ اور اس دی پوری ہسٹری بھی زندہ ہے۔ کائنات دے اندر زندگی بسر کرنے والوں اصل وہ انسان نہیں جو اپنی 3-4 سیکنڈاں دی زندگی دے بارے اپنی دن بھی تباہ، آخرت رات بھی تباہ، نہ حلال دی پرواہ نہ شام دی پرواہ۔ یہ 3-4 سیکنڈ دی زندگی ایک دن دی پہ گل کرنا وہ دن جو 50,000 سال دے برابر۔ کر فکر تویں تو جاون دا، کر فکر تویں تو جاون دا، اے دے وچ تیری بھلائی ہے جے حکم تو دا من جاویں، جے تو حکم تو دا من جاویں، پورا حکم جے دا کر جاویں، پھر تیری سب خدائی ہے۔ کر فکر تویں تو جاون دا، کر فکر تو جاون دا، اے دے وچ تیری بالائی ہے، اگے وچ اجاڑا جانا تو، اگے وچ اجاڑا جانا تو، جا ملنا گور ٹھکانا تو، اگے وچ اجاڑا جانا تو، جا ملنا گور ٹھکانا تو، اج روشنی آپ بنا لے تو، اگے ہونی نہ
روشنائی ہے وہ کائنات دے اندر زندگی بسر کرنے والوں میں لوگاں نو ویکھیا وے لوگ کہندے نے دنیا ہے اس کی یہ دنیا ہے اس کی جو مسکرانا سیکھ لے روشنی ہے اس کی جو شمع جلانا سیکھ لے روشنی ہے اس کی جو شمع جلانا سیکھ لے خدا ہے اس کا جو سر جھکانا سیکھ لے اور جھکتا ہے وہی جس میں جان ہوتی ہے اکڑ جانا یہ تو مردوں کی پہچان ہوتی ہے جے جھک جاویں ہو جے جھک جاویں تا رتبہ پاویں اے فرمان الہی آجا بندے تمہیں تو ڈر جاؤ میں کر دیواں گا معافی اللہ فرماندے نے بندے آؤ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ اللہ فرماندے نے بندے آؤ جے تو میرے کو ڈر جاویں گا میں رب دا وعدہ ہوئے جے تو میرے سامنے آؤ تو صحیح مانت ڈر جاویں گا اللہ فرماندے بندے آؤ میں تینوں جنتاں دا وارث بنا دیواں شرط ہے کہ منفعل ہو کے کبھی رو تو صحیح نار جہنم کو بجھا دے گا یہ قتل پھر میں کیوں پیا ایتھ موجاں مان دا تو پیا ایتھ موجاں مان دا تو کرے فکر نہ ایتھو جان دا تو پیا ایتھ موجاں مان دا تو کرے فکر نہ ایتھو جان دا تو پیا ایتھ موجاں مان دا تو کرے فکر نہ ایتھو جان دا تو وچ بیٹھ محلی نہیں رہنا وچ بیٹھ محلی نہیں رہنا مینوں کتھے یاد آ گیا بابا حنیف مصری ساڈے جامعہ دے مینار بنان والا کائنات دے اندر زندگی بسر کرنے والا استاد محترم نو کہندا مینوں اجازتاں دے دیو میں اپنے بیٹے دی شادی کرنی وے اجازتاں لے کے چلا گیا پیسہ جو زندگی دے اندر کمایا وے شاندار محل تیار کیتا شاندار کوٹھی تیار کر کے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں چھانگے مانگے دا واقعہ جا کے تصدیق کر سکتے ہو سچی گل پیا سنانا وا 3 دن بیٹے دی شادی دے باقی نے بابے ہتھی سب کچھ تیار کیتا لیکن شادی تے دور دی گل اے محل دے وچ رہنا بھی نصیب نہ ہویا بابے نو ہارٹ اٹیک ہویا زندگی دی بازی ہار جاندا وے او میرے برادر ایتھے بیٹھ جتھے ایتھے بیٹھ صدا نہیں رہنا ہے ایتھے بیٹھ صدا نہیں رہنا ہے اے تو ایک دن ٹرنا پہنا ہے وچ بیٹھ محلے نہیں رہنا وچ بیٹھ محلے نہیں رہنا جتے سونی سیج سجائیے کر فکر تو اے تو جاون دا کر فکر تو اے تو جاون دا اے دے وچ تیری بالاگی ہے جے حکم تو یودا من جاویں پورا حکم جے یودا کر جاویں پورا حکم جے یودا کر جاویں پھر تیری سب خدائی ہے کر فکر تو اے تو جاون دا کر فکر تو اے تو جاون دا جو ایتے عمل کماویں گا جو ایتے عمل کماویں گا جا اگے درجے پاویں گا جے ایتے عمل کماویں گا جا اگے درجے پاویں گا کسے ہور نہیں تیرے کم آنا کسے ہور نہیں تیرے کم آنا ہونی عملہ نال رہائی ہے کر فکر تو اے تو جاون دا کر فکر تو اے تو جاون دا اے دے وچ تیری بالاگی ہے کوئی چیز نہیں جانی نال تیرے کوئی چیز نہیں جانی نال تیرے رہ جانے اے تھے مال تیرے کوئی چیز نہیں جانی نال تیرے رہ جانے اے تھے مال
نال تیرے کتنے کی نال جاوے گی کتنے کی نال جاوے گی جو ہتھی آپ کمائیے کر فکر تو جاون داؤ اللہ اعلان فرمان دینے قل ان الموت الذي تفرون منه فإنه ملاقيكم اللہ فرمان دینے کائنات والے ہو او موت جندے کلوں پاج دے پھر دے جدے کلوں جان چھڑا دے پھر دے جدے کلوں بچ دے پھر دے او تانوں آ کے روے گی تانوں پہنچ کر کے روے گی عقل مند کیڑا انسان ہے سب دے نالوں زیادہ خردمند کیڑا انسان ہے سب دے نالوں زیادہ ذہین و فطین کیڑا انسان ہے سب دے نالوں دانا او انسان ہے آقا فرماندے نے اکثرہم ذکر للموت واستعداد لذالک اولئک الاکیاز فرمایا جڑا سب تو زیادہ موت نو یاد کر دے او دی تیاری کر دے میری امت وچوں سب دے نالوں زیادہ عقل مند انسان فرمایا او اصل عقل مند انسان جڑا موت نو یاد کر کے تیاری کردا ہے آخری چھوٹا جا واقعہ تے بات نو ختم کائنات دے اندر زندگی بسر کرنے والوں بنی اسرائیل دا بندہ پیغمبر فرمایا جو زندگی تو مایوس ہو گیا نا جو نے ویکھیا کہ ہن تے زندگی بہت اگے نکل گئی بڑیاں رب دیاں نافرمانیاں کر لیاں بڑیاں اپنے رب دیاں بغاوتاں کر لیاں اپنی اولاد نو بلایا اپنے بچیاں نو بلایا اپنے بچیاں نو بلا کر کے کہندا پترو میں تہاڈا باپ واں ایک چھوٹی جی نصیحت کرن لگا واں میں تھانوں ایک وصیت کرن لگا واں بابے دی اولاد نے کہندے ابا دس تے صحیح نہ سانوں کی نصیحت کرنا چاہنا وے ابا کی سانوں دسنا چاہنا وے باپ کہندا پتراؤ میں ساری زندگی تہاڈیاں بنا دیاں ساری زندگی تہاڈے واسطے مال چھوڑ دیاں اپنی آخرت تباہ کر بیٹھا واں اپنی زندگی گوا بیٹھا واں اگے 50,000 سال دے برابر بھی دن آن والا ہے جدے مقابلے اندر دنیا دی زندگی 2-3 سیکنڈ دی زندگی بن دی ہے کہندہ پترو میں جدو سامنے اپنی آخرت نو وینا ہوا میں نو اپنی آخرت بڑی تاریخ نظر آندی ہے اپنے جرم کیتے یاد آمدے نے اپنے زندگی دے شب و روز یاد آمدے نے میرا سارا عمال نامہ میرے سامنے آؤ پترو تاڑا باپ بڑا گناہگار ہے میں تو حد خاطر بڑا کچھ کتاب ہے رب دا واسطہ ہے اپنے بابے دی چھوٹی جی نصیحت عمل کرے آج کہندے نے بابا وہ نصیحت کیڑی ہے کہندہ پترو جدو میں کائنات تو ٹھر جاوا میری لاش نو جلا کے راکھ کر لے آج ہڈیاں کولیاں دی شکل وچ ملن گیا انہاں نو بھی پیس کے راکھ کر لے آج پھر انج کرے آج جدو سخت گرمی دا دن کوئے میری راکھ لے کر کے چلا جانا کئیاں نو سمندران دے حوالے کئیاں نو دریاواں دے حوالے کئیاں نو ہواواں تے فضاواں دے حوالے کر دے آج بلنا بچے بول کے کہندے نے ابا ایڈی غلط ایڈی پیڑ ایڈی وڈی نصیحت ایڈی گل وڈی پہ کر دیو کیویں کراں گے کہندا پترو نہیں تانوں کرنا پے گا جدو ایندے پترا ایویں کیتا رب نے بندے نو بلا لیا فرمایا بندے آؤ دوسرا کیوں پیا کیتا وے کہندا یا اللہ میں بڑا گناہگار واں تیریاں بڑیاں نافرمانیاں کیتیاں جدو مینوں آخرت دا خیال آیا اللہ زندگی گزر چکی سی تیر کمان چوں نکل چکیا سی اللہ میری زندگی دے شب روز ختم ہو گیا پھر میرے ذہن چ کچھ بھی نہیں آیا اے نکی جی سوچ آئی ہے میں تے تیرے ڈر دی وجہ تو کیتا وے اللہ میں تیرے خوف دی وجہ تو کیتا وے فرمایا بندے آ جو تو میرے ڈر دی وجہ تو کیتا وے پھر جا چلا جا میں عرش والے خدا نے تینوں معاف کر چھڑیا عرش والے خدا نے تنہیں معاف کر چھڑیا بے آج بھی کوئی کرے ابراہی سا ایمان پیدا آگ کر سکتی ہے انداز گلستان پیدا میرے دوست اور بزرگ اور بھائیو عقل مند انسان واقعی یہ جڑا 7 دن دی مہینے دی ہفتے دی سال دی پلاننگ کر لیندہ ہے لیکن جڑا عقل مند انسان ہے وہ اپنی زندگی دے نفع دے بارے بھی سوچدا ہے اپنی زندگی دے نقصان دے بارے بھی سوچدا ہے اصل زندگی ہمیشہ رہنے والی اے زندگی نہیں بلکہ او زندگی ہے جدے بارے اللہ فرما دے والآخرۃ خیر
خیر و ابقا، زندگی آخرت دی ہمیشہ اور بہتر بھی اور باقی رہن والی ہے۔ اللہ تعالیٰ سنو صحیح معنی دے اندر اس چیز نو سمجھ کے اس تے عمل کرنے والا بنائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔